کے در کا گدا اور مایوس ہو، میرے آقا کو ہرگز گوارا نہیں، میرے آقا کو ہرگز گوارا نہیں، غمزدوں کے لیے رحمت مصطفیٰ وہ سمندر ہے جس کا کنارہ نہیں۔ آج تے اسی نبی دے نام تے محفل کرتے ہیں، بھنگڑے شور، پھر کہتے ہیں نبی بھی ہیں یہاں موجود، کہ نبی بھی توہین ہے، کہ میں کہاں نبی بھی ہیں یہاں موجود، تے ساری دف بھی بند نہیں ہو رہے، سارے بھنگڑے بھی بند نہیں ہو رہے، میرا سپیکر بھی بند نہیں ہو رہے۔ قرآن تے کہتا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، جس جگہ نبی موجود نے تہاڈی آواز بلند نہ ہوے، اس بندے نے قرآن نہیں پڑھیا جہاں کہے کہ نبی بھی ہے یہاں موجود، اور اپنی تقریر بھی بند نہ کرے، اپنی نعت بھی بند نہ کرے، اپنا سپیکر بھی بند نہ کرے، اپنا ڈھول دھماکہ بھی بند نہ کرے، اپنے بھنگڑے اور شور بھی بند نہ کرے۔ اگر انہیں قرآن پڑھے پھر وہ قرآن کے خلاف چل رہے، اور اگر انہیں قرآن نہیں پڑھیا تو ایسی محفلوں کے اندر شرکت کرنا بھی حرام ہے۔ 8-10 سال کا بچہ لفظ ب لفظ یہ یاد کر لیتا ہے۔ یہ نبی کا بہت بڑا معجزہ ہے۔ اور نبی دے معجزات دے اندروں دوسرا بڑا معجزہ صحابہ دی جماعت ہے کہ صرف 23 سال دے عرصے دے اندر اللہ دے محبوب نے ایسے شاگرد پیدا کر دیتے اتنے مختصر عرصے چھے کہ جنہاں نے اللہ دا قرآن، نبی دا فرمان، اللہ دے احکام پوری دنیا دے اندر پھیلا دیتے۔ یہ نبی دا معجزہ ہے۔ اور تیسرا بڑا معجزہ ہے معراج، واقعہ معراج۔ یہ 3 بڑے معجزے نے، باقی چھوٹے چھوٹے تے بے شمار معجزات نے۔ رجب المرجب دی آخری تاریخاں دے اندر اللہ نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آسماناں تے بلایا سی، اور حکمت کی سی بلان دی۔ ایک سن 12 نبوی کا واقعہ ہے، واقعہ معراج، کہ نبوت ملے آپ نو 12 سال ہو چکے سن۔ مدینے دے اندر جو تکلیفاں آئیاں نے وہ بھی تسی سنیاں نے، جانتے ہو کہ مخالفین نے رستے دے اندر کٹے بچھائے، اللہ دے نبی تے بیت اللہ دے اندر اونٹ دی گندی اوجڑی سٹی گئی، کاہن کیا گیا، مجنون کیا گیا، شاعر کیا گیا، دیوانہ کیا گیا۔ انہاں تمام تکلیفاں نو برداشت کیتا۔ چچا ابو طالب دا حوصلہ سی، آپ دی بیوی سیدہ ماں خدیجہ دی تسلیاں سن، لیکن جس سال سیدہ ماں خدیجہ کا انتقال ہو گیا، آپ نے غمخوار
وفادار چچا ابو طالب کا بھی انتقال ہو گیا۔ کہ نبی بڑے غمگین سن، بڑے پریشان سن کہ مکے والیاں نے جتنیاں تکلیفاں دیتیاں میں حوصلے دے نال برداشت کیتیاں کہ گھر کے اندر خدیجہ تسلیاں دیتی سی، میرے گھر دی فکر نہیں سی، اپنی بیٹیاں دی فکر نہیں سی، اور باہر میرا چچا بندہ کو جواب دیتا سی۔ اور چچا بھی چلا گیا، غمخوار وفادار بیوی بھی چلی گئی، اور اسی سال واقعہ طائف بھی پیش آیا۔ تسی واقعہ طائف سنیا ہوئے گا، میں اشارہ کر دینا کہ طائف دے بڑے بڑے سرداراں نے نوجوان بچے نبی دے پیچھے لا دیتے، جویں کسی دیوانے کسی پاگل دے پیچھے نہیں بچے روڑے مارتے۔ انہوں نے کیا ہے دیوانہ ہے، بچے روڑے مارتے ہیں، نوجوان آوازاں لاتے ہیں، آپ کا جسم مبارک لہو لہان خون دے نال کپڑے بھر گئے، حتیٰ کہ آپ نے خادم حضرت زید نال سن، وہ کہندے نے خون بہندا ہوا آپ دی نالین مبارک تک آ گیا، جتیاں دے اندر۔ تے تانوں اندازہ ہوئے گا کہ پیر دے اندر تلوے تے خون نکل آئے تے جتی نال چپک دیے خون دے نال۔ تے حضرت زید کہتے نے اللہ دے نبی دے خون نکلنے دی وجہ تو آپ دے نالین جتیاں مبارک تلویاں دے نال چپک گئیاں، چل نہیں سی سکتے اللہ دے نبی، بیٹھ جاندے سن، وہ پھر بغلاں دے اندر ہاتھ دے کے اٹھاندے سن کہ دوڑو، جدو آپ چلتے سن پھر پتھر مارتے سن۔ اتنا دکھ اللہ دے نبی کو سال کہ مرہم زخماں تے لگان والی بی بی خدیجہ بھی نہیں گئی، اور اینا ظالمان کو روکنے والا چچا ابو طالب بھی نہیں۔ اللہ دے محبوب بڑے دکھی پریشان غمگین، تے اللہ نے اپنے محبوب دے غم نو دور کرنے واسطے اپنی ملاقات لئی اپنے محبوب نو معراج تے بلایا۔ جدو دکھاں دے اندر کوئی پیارا حوصلہ دے نا کہ یار ٹینشن نہیں لینا، میں تیرے نال ہاں، تے بندے دا صرف انہاں جملیاں دے نال ادھا دکھ کم ہو جاتا ہے۔ اس لیے کہ جملے بھی معمولی نہیں ہوتے، کسی کو دکھ دے اندر او دے غم خاری واسطے دو جملے کہہ دینا کہ سنت نبوی دیئے، اور او دی حوصلہ افزائی بھی ہے کہ پریشان نہیں ہونا، اس دکھ اور غم دی گھڑی دے اندر میں تیرے نال ہاں۔ تے اللہ نے اپنے محبوب دے اس غم نو کم کرنے واسطے اپنی ملاقات کروائی، معراج تے بلایا، کیونکہ جتنا بڑا دکھ ہوتا ہے نا پھر اس برتنے بڑے دکھ تے حوصلہ بھی اتنا بڑا ہی دینا چاہیے۔ اتنا بڑا دکھ نبی کا کہ بیوی بھی دنیا تو چلی گئی، چچا چلا گیا، طائف دے اندر یہ سلوک ہویا،
کہ اللہ نے پھر انعام بھی اتنا بڑا دیتا کہ جبریل جا میرے محبوب نو تو آسمانہ تے لے گیا. بچہ روتا ہوئے نا تے ماں کہتی ہے کوئی نہیں تیرا ابو آئے گا نا کل میں تینوں پارک بھیجن کی سیر واسطے. چپ کر حوصلہ دیتی ہے. کہ اللہ نے بھی اپنے محبوب نو حوصلہ دیتا ہے میرے محبوب رونا نہیں میں تانوں آسمانہ دی سیر کرانی ہے میں تانوں جنت دی سیر کرانی ہے میرے محبوب پریشان نہیں ہونا. جتنا بڑا دکھ سی اللہ دے نبی دا اللہ نے اتنا بڑا انعام عطا فرمایا معراج دی صورت اندر. رجب المرجب دے آخری ایام سن نبوت ملے اللہ دے نبی نو 12 سال ہو چکے سن. ایک روایت کے اندر کہ آپ سیدہ ام ہانی دے گھر آرام کر رہے سن. بخاری شریف کی روایت ہے. سیدہ ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کی سگی بہن ہے. انہاں دے گھر آرام کر رہے سن اور ایک روایت کے مطابق آپ بیت اللہ دے اندر حتیم چے آرام کر رہے سن. حتیم کہتے ہیں تسی بیت اللہ کی تصویر دیکھی ہوئے گی یا ملے گئے نے انہوں نے دیکھا ہے ایک چھوٹی جی دیوار بیت اللہ کے باہر اس طرح گول جی بڑی ہے پوس کی طرح کمان کی طرح وہ حتیم وہ بیت اللہ کا حصہ ہے. اس حتیم کے اندر جڑا بندہ 2 نفل پڑھ لے انہوں ثواب ملتا ہے بیت اللہ کے اندر نماز پڑھنے کا. کیونکہ جدو بیت اللہ تعمیر کیتا سی نا قریش نے چندہ مک گیا انہوں نے یہ جگہ چھڑ دی تھی اسی طرح خالی کہ جتنا چندہ ہے اتنی جگہ تے بنا لو باقی جگہ چھڑ دے. لیکن یہ رب دیا حکمت اللہ نے کمزور مومنہ کا خیال ہر موقع پہ رکھے. اور بادشاہ واسطے کے دروازہ کھل دے اندر جاتے بیت اللہ کے اندر ہر بندہ نہیں جاتا. بڑے بڑے لوگ بادشاہ جاتے ہیں اور مارا بندہ کی کرے چاہتے ہر ایک دے دل دے اندر میں بیت اللہ کے اندر نماز پڑھا. تے اے رب دی حکمت اللہ نے بیت اللہ کی جگہ خالی چھڑوا کے دسیا کہ جڑے مارے بندے اندر نہیں جا سکتے وہ حتیم کے اندر پڑھ لیں تے بیت اللہ چے نماز پڑھنے کا ثواب ملے گا. نبی آرام کر رہے سن حتیم دے اندر یا سیدہ ام ہانی دے گھر دے اندر جبریل آ گیا. مسلم دے اندر بخاری دے اندر روایت موجود ہے حضرت جبریل آئے اللہ دے محبوب آرام کر رہے ہیں اور جس جگہ نبی آرام کر رہے ہون اس جگہ تے آواز کٹنا بھی گناہ گناہ. اللہ نے قرآن نے کہا یا ایھا الذین آمنوا ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. ایمان والیو تواڈی آواز اچھی نہ ہوئے جس جگہ نبی موجود ہون. یہ اللہ دے قرآن دا حکم ہے وگرنہ اسی آیت دے اندر اگلے لفظاں دے اندر قرآن کہتا ہے کہ نبی کی موجودگی دے اندر تواڈی آواز بلند ہو گئی تواڈے عمل حبت ہو جان گے
حبیط اعمالکم عمل برباد، نیکیاں برباد، نمازاں برباد، حج برباد۔ اتنا بڑا گناہ ہے کہ نبی دے آرام دے اندر خلل نہ آوے۔ اسے لئے جڑے روزے رسول دے گئے نے انہاں نوں پوچھنا کہ بڑی خاموشی ہوتی ہے، بڑا سکوت ہوندا ہے نبی دے روزے تے، آواز نہیں نکلدی۔ اللہ دے قرآن دی آیت جڑی لفظاں دے اندر، موٹے لفظاں دے اندر نبی دے روزے دے سامنے لکھی ہوئی ہے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ ایمان والیو تہاڈی آواز اونچی نہ ہوئے۔ اور جبریل آ گئے، نبی آرام کر رہے، جدو ایمان والیاں نو حکم ہے کہ نبی جتھے ہون آواز اونچی نہ ہوئے۔ آج تے اسی نبی دے نام تے محفل کردے ہیں، بھنگڑے شور، پھر کہتے ہیں نبی بھی ہے یہاں موجود۔ کہ نبی دی توہین ہے کہ میں کہاں نبی بھی ہے یہاں موجود، تے ساری دف بھی بند نہیں ہو رہی، سارے بھنگڑے بھی بند نہیں ہو رہے، میرا سپیکر بھی بند نہیں ہو رہا۔ قرآن تے کہتا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ جس جگہ نبی موجود نے تہاڈی آواز بلند نہ ہوئے، اس بندے نے قرآن نہیں پڑھیا جڑا کہے کہ نبی بھی ہے یہاں موجود، اور اپنی تقریر بھی بند نہ کرے، اپنی نعت بھی بند نہ کرے، اپنا سپیکر بھی بند نہ کرے، اپنا ڈھول دھماکہ بھی بند نہ کرے، اپنے بھنگڑے اور شور بھی بند نہ کرے۔ اگر انہیں قرآن پڑھے پھر وہ قرآن کے خلاف چل رہے، اور اگر انہیں قرآن نہیں پڑھیا تو ایسی محفلوں کے اندر شرکت کرنا بھی حرام ہے۔ جتھے اللہ کا قرآن پڑھیا جائے، قرآن سمجھایا جائے، اس جگہ بیٹھنا بھی عبادت ہے۔ جبریل آ گیا، اے نال میں مسائل کو تاں سمجھانا کہ تواڈے علم دے اندر گلاں آن کے نبی دا ادب کی ہے۔ پھر تانوں کئیاں نے کہنا ہے دیوبندی تے نبی دے گستاخ ہوندے، اے تے درود نہیں مانتے۔ میں منبر تے باوضو بیٹھا، اللہ دے قرآن تے میرے ہاتھ نے، جیڑا بندہ نبی تے درود و سلام دا منکر و مسلمان نے، بے شک جڑا بندہ نبی کا گستاخ ہے، اور اسلام دے نال کوئی تعلق نہیں۔ اسی نبی دے ادب کرنے والے، اسی ادب اس طرح کرتے ہیں نبی دا جس طرح اللہ دے قرآن نے دسیا ہے کہ نبی دے فرمان نے دسیا۔ اس لیے جبریل آئے، اور جبریل دا ادب بھی دیکھنا، جنہاں دے دلاں دے اندر نبی دا احترام ہوئے نا تے اوہی نبی دا ادب بھی کرتے ہیں۔ تے جنہاں نوں پتہ ہوئے کہ ہن نوٹاں دی بارش ہو رہی ہے، انہیں ہور کھچ شعر پڑھنے، بار بار انہیں پڑھنے، لیکن جے ادب ہوئے تے انہیں کہنا بیٹھ جاؤ، آرام دے نال بیٹھ جاؤ، نبی دی گل ہو رہی ہے، با ادب طریقے نال سنو۔ تے اللہ دے محبوب پیغمبر آرام کر رہے ہیں، جبریل آ گیا، اور جبریل دیکھتے نے حکم رب دا ہے کہ نبی نو اٹھانا جائز نہیں نیند چھو، میں بیدار کس طرح کرا، رب دا حکم کیویں پہنچاواں۔ ایک روایت دے اندر آندا ہے حضرت جبریل نے اپنے لب، جبریل دے ہونٹ کس طرح دے نے سانوں نہیں پتا، ما یلیق بشانہ، جو جبریل دی شان دے لائق نے، اللہ دی نورانی مخلوق ہے، بلکہ نورانی مخلوق دے سردار حضرت جبریل نے، انہاں نے اپنے لب نبی دے تلویاں تے رکھ دیتے۔ اور جبریل دے لب نورانی، توجہ میں تانوں عقیدے دی گل دسن لگا،
نبی دے جبریل دے لب نورانی، میرے نبی دیاں تلوے نورانی، نبی دے تلوے نورانی، لیکن اے وہ نور نہیں جڑا خدا دا نور ہے، خدا دے نور جو نبی نور نہیں۔ نبی دی دو بیٹیاں نورانی نے، حضرت عثمان و ذوالنورین نہیں کہتے، عثمان ذوالنورین، ذوالنورین کا کی معنی ہے؟ دو نوراں والا، کہ جنہاں دے نکاح دے اندر نبی دے دو نور آئے۔ جے نبی دیاں بیٹیاں نور نے تے میرا عقیدہ نبی بھی نور ہے، لیکن خدا دے نور جو نور نہیں، اللہ دی مخلوق کے تو نور بھی اللہ دی مخلوق ہے، اس نور جو نبی بھی نور نے، اس خدا دی مخلوق نور جو فرشتے بھی نور نے، اگرچہ تخلیقی اعتبار دے نال نبی بشر نے، لیکن اپنی صفات اپنے کردار دے اعتبار نال نبی نور نے۔ میرا عنوان نہیں کہ میں تھوڑے مسئلہ بڑی وضاحت دے نال دسدا۔ اور نبی دے تلویاں تے جبریل نے اپنے نورانی لب رکھ دی۔ سبحان اللہ، پھول دی پتی بھی اتنی نرم نہیں، اے مسئلہ کیندے دا یاد رکھ لینا۔ پھول گلاب دا ہوئے، مارے جی اس گلاب دے پھول نو مسلو پتیوں دی مسلی جائے گی، لیکن ساڈا عقیدہ اہل سنت دا، ساڈا عقیدہ میرے اکابرین بزرگاں علماء دا عقیدہ ہے، گلاب دے پھول دی پتی بھی اتنی نرم نہیں جتنی نرم تے ملیم نبی دا جسم ہے۔ اتنے نرم تلویاں تے جدو جبریل نے لب رکھے نا ادب دے نال کہ نبی نو جگانا ہے، آواز نہیں دینی، کیونکہ آواز دین دے نال نیکیاں برباد ہو جاتی ہیں۔ اللہ دے محبوب پیغمبر دی آنکھ کھل گئی، کیونکہ نبیاں دی نیند ساڈے طرح نہیں ہوتی۔ اسی تے غافل ہو کے سوتے ہیں نا، سانو ہوش ہی کوئی نہیں ہوتا کہ فجر دی اذان کدوں ہوئی جی پتہ ہی نہیں چلے، آنکھ ہی نہیں کھلی۔ نبی دی نیند اس طرح دی نہیں، بلکہ بخاری کی حدیث میں آپ نے فرمایا میریاں اکھاں سوندیاں نے دل نہیں سونا۔ میرا تہاڈا وضو ٹوٹ جاتا ہے نیند دے نال، نبیاں دا وضو نہیں ٹوٹدا۔ نبی دا وضو نہیں ٹوٹدا کیونکہ نبی غفلت دی نیند نہیں سوندے، اسی غفلت دی نیند سوندے ہاں۔ دل نبیاں دا سوندیاں نہیں جاگدے ہیں۔ تے آپ دی آنکھ کھل گئی، دیکھیا جبریل کھڑے تے جناب جبریل اللہ دے محبوب پیغمبر نو عرض کردے نے میرے محبوب رب دا پیغام، میں رب دا پیغام لے کے آیا، آج تواڈی ملاقات ہوئے گی اس رب دے نال جس رب نے تانوں نبی بنا کے بھیجیا ہے۔ تواڈے اج سارے غم دھل جان گے، اج تواڈے سارے دکھ مٹ جان گے۔ خدیجہ اس سال دنیا تو چلیاں گئیاں، بڑا دکھ ہے تانوں۔ تواڈے چچا ابو طالب دنیا تو چلے گئے کسے سال، بڑا غم ہے تانوں۔ طائف والیاں نے بڑا ظلم کیتا تواڈے نال، بڑی تکلیف ہے تانوں۔ میرے محبوب رب نے اپنا دیدار کروا کے اج تواڈے سارے دکھاں نو دور کر دینا ہے۔ اور رب دے دیدار دے اندر کو لذت ہے کہ بندے دی ساری تکلیفیں ہی بھول جاندیاں۔ حدیث پاک دے اندر آتا ہے جب شہید میدان جہاد دے اندر یا کسی کافر دے ہتھوں شہید ہوتا ہے نا، ان تکلیف ہی نہیں ہوتی، کیونکہ حدیث پاک سے اللہ کے نبی نے فرمایا کافر دے ہتھوں مرنے والا جدوں اودے زخم لگدا ہے تے اودوں فوری رب دا دیدار ہوتا ہے۔ سبحان اللہ۔ تے او رب دے دیدار دے اندر اتنی لذت محسوس
انہوں نہ گولی لگنے دی کوئی تکلیف، نہ انہوں تلوار خنجر اور نیزہ لگنے دی کوئی تکلیف۔ اور جنہاں نے یوسف دے حسن نو دیکھیا، قرآن کہندے وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ، اور یوسف دے حسن نو دیکھنے والیاں نے انگلاں کٹ لئیاں، تکلیف کوئی نہیں ہوئی، دکھ کوئی نہیں ہویا۔ تے جس رب نے یوسف دے حسن نو بنایا، جنہاں نے اس رب نو ویکھنا اے دکھ انہاں نو بھی کوئی نہیں ہونا۔ تے اللہ نے فرمایا میرے محبوب تانوں بڑا دکھ ہے سال کہ چچا چلا گیا، بیوی چلی گئی، طائف والے نے مار مار کے ظلم دی انتہا کر دی تھی۔ آج میں تانوں اپنا دیدار کرا کے تواڈے سارے دکھ دھو دیا۔ میرے دوستو اللہ نے محبوب بیدار ہوندے نے بیدار۔ جبریل امین نے ایک تشت رکھیا، ایک پرانت رکھی سونے دی پرانت دے اندر آپ دا شق صدر کر کے، آپ دا دل مبارک صاف کر کے، پھر جناب جبریل نے سینے دے اندر رکھیا، اور پھر جناب سیدھا اس سینے نو 4 مرتبہ نبی دا شق صدر ہویا ہے۔ فرشتیاں نے 4 مرتبہ اللہ دے محبوب دے سینے نو چیریا۔ شق صدر کہتے ہیں شق دا معنی کھولنا۔ ایک شق ہوتا ہے چھوٹے کاف دے نال، کتاب والے کاف دے نال دا معنی شک کرنا، اور ایک شک ہوتا ہے بڑے کینچی والے کاف دے نال۔ اور پتہ نہیں تسی کتاب والے کاف نو بھی پہچان دے ہو، کینچی والے کاف نو پہچان دے ہو کہ نہیں؟ کینچی والے نقطے والے کاف دے نال جڑا شک ہوے نا، او دا معنی ہوتا ہے کھولنا۔ تے 4 مرتبہ نبی دا سینہ جبریل امین نے کھولیا۔ ایک بچپن دے اندر جدو ماں حلیمہ دی بکریاں چرا رہے سن، دوسرا جدو نبوت ملی غار حرا دے اندر، تیسری مرتبہ معراج دے موقع تے اللہ نے اپنے محبوب دا شق صدر فرمایا، اور چوتھی مرتبہ جدو فرمایا علم نشرح لک صدرک، میرے محبوب میں تہاڈا سینہ کھول دیتا ہے، صاف کیتا، زمزم دے پانی دے نال دھویا، اللہ دے نبی دے دل مبارک کو زمزم دے پانی دے نال سونے دی پرانت دے اندر دھو کے پھر سینے چ رکھ کے بند کیتا۔ مقصد ایسی کہ اللہ دے محبوب دے اندر خدا دی تجلیات برداشت کرنے دی صلاحیت پیدا ہو گئی، وگرنہ رب نے ایک چھوٹی جی سوئی دے ناکے چک تجلی بھیجی سی طور پہاڑ تے موسیٰ علیہ السلام جیسے جلیل القدر پیغمبر بے ہوش ہو گئے، برداشت نہیں کر سکے۔ اللہ دا قرآن کہتا ہے جبریل امین نے دل دے اندر وہ صلاحیت کو نور پیدا کیتا کہ تسی ہن رب دی تجلی نو برداشت کر سکتے ہو۔ میرے محبوب پیغمبر دا شق صدر ہویا، جبریل نے سواری پیش کر دیتی جنوں براق کہتے ہیں۔ براق گدے تو بڑا سی ہو جانور، گدے دی طرح جنتی جانور، اور خچر تو تھوڑا جا چھوٹا، وہ پیش کر دیتا ہے کہ سوار ہو۔ تو جدو اللہ دے نبی نے انہیں قدم رکھیا نا اپنا، وہ ہلیا، جدا کہتے ہیں مستی دے اندر آ گیا کہ ہن میری کیا شان ہے کہ میرے تے اللہ دے نبی سوار ہو گئے۔ لیکن جبریل امین نے خبردار کیتا کہ براق تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہویا ہے، اے ادب دا مقام ہے، ادب دا مقام ہے کہ نبی نو سوار کر کے تو مستیاں کرے، نبی نو سوار کر کے تو جھومنا شروع کر دے میں۔ اے جبریل امین نے روکیا اس براق نو، آج نبی دے نام تے لوگ جھوم دے نے، میں بھگڑے بھی دیکھے، میں لٹیاں بھی ویکھیاں،
تسی بھی ایسیاں محفلاں ویکھیاں ہونگیاں کہ نام نبی دا لیندے نے تے پاندے لڈیاں نے نام خواہ بھی سپیکر لے کے تے جج کر دے جبریل امین نے کیا قرآن کھلو جا تیریاں لڈیاں پان دی لوڑ نہیں تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہے تو فخر کر رہے ہیں تیرا فخر خالق کے اندر مل جائے گا جی اللہ کے نبی کو کوئی تکلیف پہنچی اس لیے نبی دی محفل دے اندر با ادب بیٹھنا ہے نبی دی محفل دے اندر زبان بند کر کے بیٹھنا ہے اگر کوئی جملہ کڈنا ہے کہ صرف اللہ کی حمد دے اندر یا نبی دی تعریف دے اندر اتنا بھی چپ نہیں کہ کوئی سبحان اللہ ہی نہ کہو مطلب ہے کہ سبحان اللہ الحمدللہ یہ کہہ سکتے ہیں لیکن غیر شرعی کم کہ جناب یہ جڑی اج کل تھدیاں لے کے آندے نے پھر انہوں نے بٹھاندے بھی اگے نے کہ حاجی صاحب ماشاءاللہ پتہ ہے جیب دے اندر نوٹ نے حاجی صاحب نے جگہ اگے دی پھر وہ نعت خانے بھی کہنا ماشاءاللہ شعر حاجی صاحب کے نام یہ شعر جناب فلاں صاحب کے نام انہوں پتہ ہے جی جیب چ پیسے ہے تے جدوں مک جانے نے جڑے بیچارے غریب نے انہاں نوں کوئی پوچھدا نہیں جنہاں نے سارا انتظام کیتا جلسے دے واسطے جھاڑو لگائی دریاں بچھائیاں نے اصل سٹیج تے بیٹھنے دا حق انہاں لوگوں دا ہے جنہاں نے اس پوری نبی دی محفل دا انتظام کیتا ہوتا ہے یہ آداب نے محفل دی اس لیے اگر ہاں کو شعر نبی دی تعریف دے اندر اچھا لگے ہے میں روکنا نہیں خدمت کرو علماء دی خدمت کرو نعت خوان دی لیکن با ادب طریقے دے نال با عزت طریقے دے نال انہاں نال مصافحہ کرو سلام کرو انہاں نوں بلا دے جو خدمت چ انہاں دی دین لیکن ایک تمام طریقہ جڑا نا جڑا چل گیا ہر محفل دے اندر ایک تماش بینا والا طریقہ ہے یہ اسی ختم کرنا ہے معاشرے کے اندروں ایسیاں برائیاں اسی ختم کرنیاں نے اسی دسنیاں نے جنہوں پتہ لگ جائے وہ اگے دسے زبردستی نہیں روکنا کسی نے ساڈا کام ہے صرف دسنا سمجھانا منوانا ساڈا کام نہیں جبریل امین نے کیا ہے مراد ادب دے نال ایڈا نہ جو میں ایڈیاں تو مستیاں نہ کر کہ میرے تے نبی سوال ہو گئے نے ادب دے نال نبی کو لے کے جانا ہے میرے دوستوں سفر شروع ہویا بیت اللہ تو اللہ دا قرآن دساں تو ہمیں کی کہندا ہے قرآن اس سفر دا تذکرہ کردا ہے سبحان الذی جدوں بندہ کوئی ایسی گل سندا ہے نا جی عقل نوں لگدی ہے یا عقل چ نہیں آندی کہندا سبحان اللہ اور جیڑی شے عقل چ نہ بھی آوے نا ضروری نہیں دین بہت بڑا ہے ضروری نہیں دین دی ہر گل ساری عقل دے اندر آوے تے منیے بلکہ صحابہ دا جملہ اللہ دے قرآن نے نقل کیتا ہے کہ جدوں انہاں دے سامنے دین دی گل آتی سی قرآن نے کہا سمعنا و اطعنا صحابہ نے کہا اسی سن بھی لیا تے اسی من بھی لیا اسی کہندے گل سمجھ نہیں آئی کیویں منیے گل سمجھ نہیں آئی ہن معراج دے اندر جو کچھ ہویا ہے جو میں تو دسنا ہے کہ تسی سمجھ دے نال عقل دے نال سمجھو تے سمجھ دے اندر یہ گل نہیں آتی مہینیاں دا سفر رات دے اندر کی بھی ہو سکتا ہے عقل مانتی ہے لیکن سبحان اس ذات کو کہتے ہیں کہ جڑی گل عقل چ نہ آوے تے او ذات کر کے دکھلا دے اللہ نے جدو واقعہ معراج بیان فرمایا تے لفظ سبحان فرمایا سبحان الذی اسری بعبدہ اس سبحان ذات نے اسرا کہندے نے رات دے سفر نو جڑا بیت اللہ تو لے کے بیت المقدس تک سفر ہویا اس سفر نو اسرا کہندے نے جڑا بیت المقدس تو لے کے سدرۃ المنتہا تک عرش معلا تک سفر ہوئے گا اس سفر نو معراج کہندے نے یعنی سفر دا پہلا حصہ اسرا ہے رات دا سفر ہے اور معراج
چڑھتے نے تے انہوں معراج کہتے نے۔ اور براق کے سوال براق کی رفتار بڑی تیز کہ جتنے تک ساری نظر جاتی ہے نا سامنے کوئی شہر بھی نہ ہوئے کھلا میدان ہوئے تے کتنی دور ساری نظر جائے گی۔ اب مدنی چوک جنگ بازار بھی شہر کراس کر جائے تے فرمایا جتنی دور تک یہ نظر کی انتہا ہوتی ہے براق کا ایک قدم اتنی دور ہوتا ہے۔ سبحان اللہ۔ اتنی سپیڈ دے نال اتنی رفتار دے نال براق چل گئے۔ ہن فضا دے اندر براق چل رہے ہیں، سفر دے دوران خوشبو آتی ایک جگہ تو خوشبو محسوس کی اللہ دے محبوب پیغمبر نے جبریل نو پوچھا جبریل ایک قادی خوشبو ہے؟ حضرت جبریل نے فرمایا اے فرعون دی باندی سیدنا موسیٰ علیہ السلام دی صحابیہ دی اور او دی بچیاں دی جنانوں فرعون نے اگ دے اندر جلایا سی انہاں دی ہڈیاں دی خوشبو ہے۔ آپ نے پوچھا اچھا جبریل فرعون نے انہاں کو جلا دیتا سی کیویں؟ جناب جبریل نے دسیا باندی فرعون دی سی من دی موسیٰ علیہ السلام نو سی۔ یہ واقعہ غور تک سمجھنا ہے کہ میں اس واقعے کو تمہیں ایک مسئلہ کر کے سمجھانا ہے کہ تہاڈا عقیدہ درست ہو جائے۔ آپ نے فرمایا اچھا فرعون دی باندی موسیٰ علیہ السلام تے ایمان لے تے جبریل امین نے کیا ہاں۔ جدو فرعون دی باندی نے جناب موسیٰ تے ایمان لے آندا دو بچیاں سن اس باندی دیاں ایک 13-14 سال دی ایک 4-5 مہینے دی۔ فرعون بڑا ظالم حکمران سی، فرعون بڑا جابر حکمران سی، او دے ظلم دا اندازہ کر لو 18,000 بچیاں نو فرعون نے ذبح کیتا ماں دے سامنے باپ دے سامنے، لیکن کسے ماں نو کسے باپ نو اکاں دے سامنے بچے نو ذبح ہوندیاں ویکھ کے بھی فرعون دے خلاف احتجاج دی جرت نہ ہوئی۔ کتنا بڑا ظالم سی۔ آج تے کئی لوگ سڑکاں تے آ جاندے نے لیکن وہ تو اتنا بڑا ظالم کہ جرت نہیں سی ہوندی۔ فرمایا کہ اس عورت نے جدو ایمان لے آندا فرعون نے پہلے انہوں کیا چھڑ دے موسیٰ کو وہ دے دین نو چھڑ دے، وہ کہنی نہیں چھڑتا کہ تو باندی میری ہے خادمہ میری ہے کام میرے کرتی ہے خرچہ میں چکدا تیرا من بھی تو موسیٰ نو ہے، لیکن وہ ایمان دی اتنی پختہ سی انہیں کیا تو جو کرنا ہے کر، میں موسیٰ تے ایمان نہیں چھوڑنا۔ انہیں وہی 13-14 سال دی بچی نو جلدی ہوئی آگ دے اندر سٹ دیتا۔ اس بچی نے آگ دے اندر کیا ماں تو ایمان نہ چھوڑی، اے آگ آگ نہیں، اے آگ ایمان دی وجہ تو رب نے بھلنا بھی سیج بنا دی۔ تے انہیں کیا ہے ہجے میں نہیں ہٹ دی، انہیں 4-5 مہینے دی بچی بھی وہ کو کھوئی گئی گود دے اندر سی وہ بھی سٹ دی تھی کہ ہن شاید دا دل نرم ہو جائے، لیکن انہیں کیا تو مینوں بھی سٹنا ہے کہ سٹ دے۔ فرعون نے انہوں بھی سٹیا، وہ تینوں ماں بیٹیاں چل گئیاں راہ ہو گئیاں نے، لیکن ایمان سے مر کے شہید ہوئیاں۔ معراج دی رات انہاں دی ہڈیاں دی خوشبو رب نے اپنے محبوب پیغمبر نو محسوس کروا تے حق والیاں دی قبراں تو خوشبو آندی ہے، ایمان والیاں دی قبراں تو خوشبو آندی ہے۔ ایک موسیٰ علیہ السلام دی صحابیہ، میں چند دن پہلے درس قرآن میں اندر سیدہ سمیہ دا تانوں دسیا سی کہ ایمان دی اسلام دی پہلی شہیدہ عورت
حضرت عمار بن یاسر دی اما، یاسر دی بیوی سیدنا عمار دی اما نے سمیہ نو ابو جہل نے اونٹا دے نال بن کے دو ٹکڑے کر دیتا. سمیہ نے کلمہ نہیں چھوڑیا، عورت ذات ہو کے بھی اپنے ایمان تے مضبوط رہیاں نے، ابو جہل دے ظلم تو نہیں ڈری. سمیہ عورت ذات ہو کے، اے باندی عورت ذات ہو کے ظالم فرعون دے ظلم تو نہیں ڈری. وہ اپنے ایمان نو مضبوط کر کے اپنی جان تے کھیل گئی اور رب نے انہاں دیاں قبراں چوں انہاں دیاں ہڈیاں چوں خوشبو پیدا کر دی تھی. ہن میرا مسئلہ سمجھنا، ہن او لوگ جڑے کہتے نے علی نے ابو بکر نو نہیں سی منیا، علی ڈر کے نمازاں پڑھتے رہے، علی نے عمر نو نہیں سی منیا، عمر کو ڈر کے علی نمازاں پڑھتے رہے. میں اس علی نو نہیں مندا جیڑا ڈر کے ایمان چھپا جائے. میرا علی بہادر علی ہے، میرا علی شیر علی ہے، میرا علی مجاہد علی ہے، میرا علی شیر خدا علی ہے. اے تے عورت ذات ہو کے نہیں ڈریاں. جیڑا علی نو بزدل بنا کے پیش کرے او علی دا محب نہیں، او علی دا وفادار نہیں، او علی دا غدار ہے. علی نہیں ڈر سکتا. اے عورتاں نہیں ڈریاں، عورت ذات ہو کے تے علی کی بھی ڈر سکتے ہیں. علی نے جیڑیاں نمازاں صدیق اکبر دے پیچھے پڑھیاں نے او دل دے نال پڑھیاں نے، بے شک او نیت دے نال پڑھیاں نے، ڈر کے نہیں پڑھیاں. کیوں؟ عبادات دے اندر سب تو بڑی عبادت نماز ہے. بے شک جے نماز دے اندر ہی بندہ ڈر کے پڑھے تے دسو پھر باقی دین اودا کتے اعتماد والا رہ جائے گا. تے اس لئی اے عورت ذات ہو کے نہیں ڈریاں. جڑے لوگ اے گلاں کرتے نے او جھوٹے نے، او علی دے وفادار نہیں، او علی دے وفادار نہیں. اے عقیدے دے نال گل پلے بن لو، پلے بن لو. شیخ مجدد الفسانی شیخ احمد سرہندی نقشبندی سلسلے دے بر صغیر دے اندر بہت بڑے بزرگ گزرے نے، بہت بڑے بزرگ گزرے نے. شیخ مجدد الفسانی احمد سرہندی انہوں نے اپنے مکتوبات کے اندر لکھیا ہے. انہوں نے کہا کہ سید صاحب، آج کل سیدانوں بھی ایسے جراثیم نے نا کہ جڑے حضرت علی دی محبت کے اندر صحابہ تے تان کرتے ہیں. وہ سید نہیں جڑا صحابہ تے تان کرے. سید میں مانتا اونوں جڑا صحابہ دا بھی وفادار ہوے، اہل بیت دا بھی وفادار. شیخ مجدد نے لکھیا ہے کہ سید صاحب نے ایک دن انہاں دے مکتوبات دا مطالعہ کیتا. مطالعے کے اندر گل پڑھتے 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 یہ گل جدو آئی نا کہ اصل ایمان ہے کہ ابو بکر، عمر، عثمان، علی، معاویہ سارے دا احترام لازمی ہے. بے شک. اور سید صاحب نے وہ مکتوبات اور کتاب سن دیتی چلے جاؤ میں تے علی دے نال محبت کردا. یہ مجدد صاحب نے کی لکھ دیا. بس رات میں جدو سید صاحب ستے لے تے شیخ مجدد الفسانی دی زیارت ہوگی جنہاں دی کتاب انہیں تھلے سٹی سی. انہوں نے کہا سید صاحب آؤ میں تانوں اپنے تواڈے نانا جی حضرت علی دی خدمت چ لے چلدا. جیڑی گل میں لکھی ہے جی علی تصدیق کر دین تے میں سچا، تے جیڑیاں محبتاں دے دعوے تسی کرتے ہو اے علی دی محبت نہیں. علی دی محبت بھی صدیق، عمر، عثمان اور معاویہ دے نال سی. اس خواب دے اندر وہ سید صاحب نو لے کے حضرت علی دے کول چلے گئے. اے مکتوبات دے اندر لکھی ہے گل، میں کہانی نہیں سنا رہا تھا. تے حضرت علی بڑے نورانی چہرے والے سید صاحب خود دس رہے ہیں کہ حضرت علی نے کہا تسی جڑی کتاب تھلے سٹی ہے نا کہ ٹھیک نہیں. اس کتاب کے اندر شیخ مجدد نے جو لکھیا ہے وہ صحیح لکھیا ہے. اور حضرت علی نے پھر خواب کے اندر ہی کیا کہ اجے اس سید دے اندروں جراثیم نکلے نہیں. میری گل سن کے بھی جراثیم نکلے نہیں. لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے. اگلا جملہ سننا، حضرت علی کہہ رہے ہیں خواب کے اندر کہ کھتی سے گنا.
شیخ مجدد نے ایک ستینہ کے پیچھوں حضرت علی نے فرمایا ہن جراثیم نکل گئے صحابہ دی نفرت ہے۔ اور سید صاحب جب صبح اٹھے تے کہتے واقعی شیخ مجدد نے جو لکھیا ہے وہ صحیح لکھیا ہے۔ اس نہیں کہ اس امت موسوی دی اس باندی دی جڑی ایمان تے شہید ہو گئی ایمان نہیں چھوڑیا، رب نے معراج دی رات اپنے محبوب نو او خوشبوئاں محسوس کرا دتیاں نے۔ صحابہ اہل بیت دی قبراں دیاں خوشبوئاں بھی اپنے محبوب نو محسوس کروا دتیاں۔ اور مسائل بڑے نے جو میں نے وچوں مسئلے کڈا اللہ دے محبوب پیغمبر کے چلے نے۔ اور جس وقت موسیٰ علیہ السلام دی قبر تو گزرے آپ نے دیکھا موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر نماز پڑھ رہے، سبحان اللہ، قبر دے اندر نماز پڑھ رہے، نبی اپنی قبراں چ زندہ ہوتے ہیں۔ یہ ساڈا ایمان ہے، سنیاں دا عقیدہ ہے، نبی اپنی قبراں چ زندہ نے جڑا نبیاں نو مردہ مننے کو گستاخ نبی اور نبی دا گستاخ ہے۔ اللہ دے نبی دی حدیث ہے الانبیاء احیاء فی قبورہم یصلون کہ نبی اپنی قبراں کے اندر زندہ ہوتے ہیں اور نمازاں بھی پڑھتے ہیں۔ سبحان اللہ، نمازاں عبادت والیاں نہیں، کیونکہ عبادت صرف زندگی کے اندر ہے، نمازاں قبراں چ نبی پڑھتے ہیں لذت واسطے، اس چیزاں کھائیاں جاندیاں نے لذت واسطے، پیٹ بھرنے واسطے نہیں۔ پیٹ بھرتا ہے روٹی دے نال، لیکن کچھ نال چیزیں ایسیاں بھی ہوندیاں نے جڑا صرف لذت لین لئی کھاندا ہے بندہ۔ اسی طرح قبر کے اندر جڑے لوگ ایمان والے بھی نماز پڑھن گے وہ صرف نماز دی لذت واسطے۔ یہ عقیدہ رکھنا عقیدہ صحابہ دے متعلق بھی، اہل بیت دے متعلق بھی، نبیوں دے متعلق بھی کہ تمام دے تمام نبی قبراں دے اندر زندہ ہیں۔ کہ اللہ دے محبوب پیغمبر دی اکھاں دے اندر آنسو آ گئے، آنسو انہاں دیاں ہڈیاں دیاں خوشبوئاں سن کے۔ جبریل پوچھتے ہیں اللہ دے نبی خیر، فرمایا جبریل مینوں اپنی امت دی یاد آ گئی، کاش آج میری امت بھی یہ مزے لگی، آج میری امت بھی انہاں نظاریاں نوں دیکھ دی جڑے نظارے رب مینوں کروا رہے ہیں۔ اور یاد رکھنا عقیدے کے اندر ایک گل بٹھا لینا کہ نبی مینوں تے تانوں کسی جگہ نہیں بھولے، بے شک اج اسی نبی نوں بھلا دیتا ہے، اپنی خوشیاں دے اندر بھی نبی نوں بلایا، اپنی غمیاں دے اندر بھی نبی نوں بلایا، اپنے طور طریقیاں دے اندر بھی نبی نوں بلایا، لیکن اج نبی دی ملاقات خدا نال ہوئے گی، نبی نے نہ مینوں بلایا تے نہ تانوں بلایا۔ تے میرے دوستو نبی دا غم اس امت واسطے، نبی دا دکھ اس امت لئی، نبی دے آنسو نے اس امت لئی۔ اور اللہ دے محبوب سفر کر کے بیت المقدس پہنچ دے نے، آپ نے براق جبریل امین دے ذریعے بیت المقدس دے باہر ایک پتھر نال بنیا، اور جدوں بیت المقدس دے اندر جاندے نے سارے دے سارے نبی رب نے پہلے ہی اپنے نبی دے استقبال لئی بیت المقدس دے اندر بھیج دیتے سن۔ اور نبی نے جدوں مسجد بھری، مسجد چھوٹی نہیں، مسجد اقصی جڑی آج فلسطین دے اندر ہے جتے اسرائیل نے قبضہ کیتا ہے، اس مسجد کے اندر اللہ دے نبی اور اللہ نے سارے نبیوں کو اکٹھا کیتا ہے۔ سبحان اللہ، یہ بڑی مقدس مسجد ہے جیدی ولوں اج اسی بالکل غافل ہیں، سانوں دی پرواہی کوئی نہیں، اسی بھول بیٹھے ہیں اس مسجد نوں، حالانکہ اس مسجد کے اندر بھی ایک نماز پڑھنے دا ثواب 50,000 نمازاں دے برابر۔ سبحان اللہ، آج نبی روزے دے اندر اٹھی ہے کہ آج میری امت جنہاں نوں میں معراج دی رات نہیں بھلایا، رب دے نال ملاقات دے وقت نہیں بھلایا، بیت المقدس کے اندر سارے نبیاں کے اندر نہیں بھلایا،
آج میری امت اس مسجد نو بھی بھول چکی ہے اور میری سنتاں نو بھی بھول چکی ہے۔ اس لیے ساڈے نبی دا غم ایسا غم ہے کہ اللہ دے محبوب پیغمبر دن رات روندے سن۔ اگلے معاملات، اگلے مراحل، اگلے جمعے دے اندر ہن میں اپنے محبوب دی چند صفات اپنے لفظاں دے اندر بیان کرنیاں نے اور اس تو بعد گل مکانا کہ نبی امت لئی کتنے غمگین سن۔ غم زدوں کے لیے رحمت مصطفیٰ، جنوں مصطفیٰ دی رحمت چاہیے نا وہ نبی دے طریقیاں تے آ گئے۔ پھر دیکھنا نبی کتنے غمگین سے ساڈے واسطے، اسی نبی دے طریقیاں تے آئیے تے نبی دی رحمتاں ساڈیاں کیویں آندیاں۔ غم زدوں کے لیے رحمت مصطفیٰ، وہ سمندر ہے جس کا کنارہ نہیں۔ اتنی رحمت ہے میرے نبی دی، اتنا بڑا سمندر جدا کنارہ ہی کوئی، اسی ہوتے تھے لائیے اس رحمت دے اندر۔ غم زدوں کے لیے رحمت مصطفیٰ، وہ سمندر ہے جس کا کنارہ نہیں۔ حشر کے دن بھی وہ سب کے کام آئیں گے، حشر کے دن بھی وہ سب کے کام آئیں گے۔ کون ہے جس کو ان کا سہارا نہیں، وہ کون ہے جس کو ان کا سہارا نہیں۔ اپنے محبوب سے رب نے فرما دیا، اپنے محبوب سے رب نے فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ ہوگی سب کی زبان پر ایک ہی صدا، ہوگی سب کی زبان پر یہی ایک صدا، مصطفیٰ کے بنا کوئی چارہ نہیں، مصطفیٰ کے بنا کوئی چارہ نہیں۔ ان کے در کا گدا اور مایوس ہو، جڑا نبی دے در کا فقیر ہوئے نا وہ مایوس ہوئے، یہ نہیں ہو سکتا۔ نبی دے در تو کوئی مایوس نہیں آتا۔ ان کے در کا گدا اور